دیال دے کے کفرات دے اتے گفتگو کرنا بڑا طویل وقت چاہیے ہے، انتہائی اختصار دے نال اپنی گفتگو نو کلوز کر دے آیا، اشارتاً پیش کرنا وا۔ سب تو پہلا درجہ نبی کریم دا درجہ ہے۔ میرے نبی اپنی آل دے سردار نے، میرے نبی اپنی آل دے سردار نے، حضور اپنی آل دے سلطان نے، حضور اپنی آل دے سردار نے، حضور اپنی آل دے سرتاج نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرا نبی نبیاں وچوں آلا ہے، میرا نبی رسولاں وچوں آلا ہے، میرا نبی پیغمبراں وچوں آلا ہے، میرا نبی کل نبیاں کولوں آلا ہے، میرا نبی کل انساناں کولوں آلا ہے، میرا نبی کل نبیاں دے وچوں آلا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آگے درجہ سیدہ کائنات، محسنہ کائنات، نور نظر مصطفیٰ، سیدہ طیبہ طاہرہ زاہدہ عالمہ معلمہ محققہ محدثہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا۔ اللہ اکبر کبیرہ۔ کون سیدہ زہرا؟ مسلمانوں جدے متعلق میرے مصطفیٰ کریم نے فرمایا زہرا میرے جگر دا ٹکڑا ہے، زہرا میرے جگر دا ٹکڑا ہے، زہرا میرے جگر دا ٹکڑا ہے۔ کون سیدہ زہرا؟ جدے متعلق میرے مصطفیٰ کریم نے فرمایا فاطمہ مینوں تیرے سر دے وچوں جنتیاں خوشبوئاں دے ہلے پے آندے نے، مینوں تیرے سر دے وچوں جنتیاں خوشبوئاں دے ہلے پے آندے نے۔ کون سیدہ فاطمہ؟ جڑیاں تشریف لے کے آن کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے نے۔ سیدہ کائنات محسنہ کائنات ایک دن مسجد نبی شریف دے اندر گئیاں، حضور دے نال ملاقات کرن واسطے گئیاں، ملاقات کر کے آپ اجازت لے کے آ گئیاں۔ حضرت سلمان فارسی دا یتھوں گزر ہویا، حضرت سلمان فارسی نے ویکھیا سیدہ کائنات پیاں جاندیاں نے، سیدہ کائنات پیاں جاندیاں نے۔ حضرت سلمان فارسی آپ نے زمین وال نظر ماری، ویکھیا سیدہ دے پیراں دے نشان زمین دے اوتے لگے نے۔ خیال آیا ہن اذان ہونی صحابہ دا جمع غفیر ہونا ہے، کدھر کسی صحابی دا پیر سیدہ کائنات دے پیراں دے اتے نہ لگ جائے۔ حضرت سلمان فارسی دے دل دے اندر خیال آیا وے سلمان فارسی اے تیرے عشق دی توہین ہے، اے تیرے پیار دی توہین ہے، اے تیری محبت دی توہین ہے، اے تیری عقیدے دی توہین ہے۔ وے سلمان فارسی جلدی کر سیدہ دے پیراں دے نشان مٹا دے۔ حضرت سلمان فارسی آپ زمین دے اتے بیٹھ گئے، اپنے ہتھاں دے نال سیدہ دے پیراں دے نشان مٹانے لگے۔ خیال آیا وے سلمان فارسی تو کتھے؟ نبی دی بیٹی کتھے؟ تیرے ہاتھ کتھے؟ وے سلمان فارسی ہاتھ نہ لائیں، کدھرے بے ادبی نہ ہو جائے، کدھرے گستاخی نہ ہو جائے۔ نوجوانوں حضرت سلمان فارسی آپ زمین دے اتے لیٹ گئے، اپنی ریش مبارک دے نال سیدہ دے پیراں دے نشان مٹا رہے نے، اپنی ریش مبارک دے نال اپنی داڑھی مبارک دے نال سیدہ دے پیراں دے نشان مٹا رہے نے۔ ایک مٹایا، دوسرا مٹایا، تیسرا مٹایا، مٹانیا مٹانیا مسجد نبی شریف دے باہر پہنچے۔ صحابہ دا جمع غفیر ہے، میرے مصطفیٰ کریم نے ویکھیا کملی والے نے حضرت سلمان فارسی نے اٹھا کے اپنے سینے نال لایا، فرمایا او میرے صحابہ اگر کسے نے دنیا دے اندر بغیر حساب تو جنتی ویکھنا ہوئے او میرے سلمان فارسی نو ویکھ لوے۔